يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الملك وكبره تكبيرا. شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا ند له لا ند له ولا مثل له ولا مثيل له. ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إن كنتم في شك من ديني فلا أعبد الذين تعبدون من دون الله ولكن أعبد الله الذي يتوفاكم وأمرت أن أكون من المؤمنين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انسان جب تک کسی چیز دی اہمیت اور اس دی افادیت نہ سمجھے اس وقت تک اس نو حاصل کرن دی کوشش نہیں کریندا. کوئی عمل
اس وقت تک انجام دیون واسطے تیار نہیں ہوندا جتنے تک پہلے اس دی افادیت اور ضرورت اہمیت نو سمجھ نہ لے لے۔ اور جدن کسی انسان دے دل دے اندر کسی چیز دی اہمیت اور اس دی افادیت آ جاندی ہے اور اس دے اتے اس نو یقین پیدا ہو جاندہ ہے تو اس دے بعد پھر ہر صورت دے وچ اس چیز نو حاصل کرن دی کوشش کریں۔ دنیاوی جتنے معاملات ہیں اور جنہ دے اندر اساں پوری دلچسپی اور پوری توجہ کرتے ہیں وہ اس واسطے کیونکہ انہاں دی اہمیت اور افادیت دا سارے دل وچ یقین پیدا ہو چکا ہے۔ اور جدن کسی چیز دے بارے یہ یقین پیدا تھی ویندا ہے کہ یہ چیز بڑی فائدے والی چیز ہے، بڑی نفع والی چیز ہے، پھر آدمی سر توڑ کوشش کریندا ہے کہ یہ چیز مینوں مل جائے۔ یہ وجہ ہے کہ آدمی ساری زندگی دنیاوی معاملات دے وچ مشغول اور مصروف رہندا ہے۔ بعض لوگ اتنے مصروف ہوندے ہیں کہ انہاں نوں کھانا کھاون دا ٹائم بھی بمشکل ملدا ہے۔ بعض سارا دن بھوکیاں گزار لیں۔ کوئی پوچھے جو آج کھانا کھادا یا آدھا ہی نہیں کھا سکے، آج ٹائم ہی نہیں ملتا، اتنی مصروفیت ہوتی۔ اور اس مصروفیت دی وجہ یہ ہے کہ جڑے کام دے وچ او مشغول ہے او سمجھدا ہے جو ایک کام بڑے فائدے والا ہے، بڑے نفع والا کام۔ ساری زندگی گزر جاندی آدمی، یہ مصروفیت ختم نہیں ہوتی۔ مصروفیت تاں ختم ہوئے جو اس کام دی اہمیت ختم ہو۔ اہمیت دن بدن ودتی جاندی ہے۔ جدوں اہمیت ودتی جاندی ہے تو اس کام دے اندر مشغولیت اور اس دا حرص بھی بڑھتا جاتا ہے۔ ہاں البتہ دنیاوی کماں دے وچوں مصروفیت اس ویلے آدمی دی ختم ہوندی ہے جلے کچھ کرن جوگا نہیں رہندا، کر سر جواب دے ویندے، اعضاء بندے دے جواب دے ویندے نہیں چل دے، نظر کمزور ہو گئی، ہتھاں دی طاقت کمزور ہو گئی، چلنا پھرنا مشکل ہو گیا، وقت گھر وچ آرام تے سکون نال ویلا تھی باندے۔ جتنے تائیں کر سر چل دے رہندے اتنے تائیں دنیا دے کماں وچوں اس نوں فرصت نہیں ہوتی، بڑا مصروف۔ یہ تو اللہ تعالیٰ دا احسان ہی سمجھو، اللہ دا احسان ہی سمجھو کہ اللہ بندے نو مجبور کر دیندا ہے، مجبور کر دیندا ہے اللہ تعالیٰ۔ بندہ جلے تھک جاندا ہے، کچھ کرن جوگا نہیں ہوندا، وقت سوچیندا ہے جو ہور کام تا کر نہ سکدا، چلو مسیح تے جوان کے نماز تا پڑھ گھنا، کوئی نیکی دا کام تا کر گھنا، ہور کام کرن جوگا تا رہا نہ،
تسبیح تو پڑھتا رہا جو قرآن پاک دی تلاوت کر سکتا ہے تو آدھا قرآن تا پڑھتا رہا نہ اور کوئی کام تھی دے دنیا دا نہ میرے اندر طاقت ہو رہ گئی ہے اس واسطے پچھلی عمرہ جلے دنیا دے کماں جوگا نہیں رہندا بے بس تے لاچار ہو جاندہ ہے مجبور ہو کے اللہ دے دروازے تے آ جاندہ ہو سکتا ہے بڑھاپے دی حکمت ہی ہوئے ورنہ اللہ بڑھاپا نہ بڑھاوے جلے بڑھا کمزور تھیندا ہے تا پھر آدمی اللہ دے دروازے تے آ جاندے کیوں اس واسطے جو دنیا کا کام ہوندا نہیں تو بہر کیف مقصد یہ ہے گزارش کرنا کہ جتنی جس چیز دی اہمیت ودی ویسی اس دے کرن دا شوق اتنا وددا ویسی جذبہ جوان تھیندا ویسی لہذا اگرچہ انسان دنیا تے آیا ہے دنیاوی کم انجام لیون واسطے نہیں آیا زمیندارہ کرن واسطے نہیں آیا حال چلاون واسطے نہیں آیا دکانداریاں کرن واسطے نہیں آیا اصل آیا کیوں ہے دنیا تے اللہ دی عبادت واسطے اللہ دی عبادت کرنا آیا ہے اللہ دے ذکر تے اللہ دی تعریف واسطے آئے لیکن جڑے مقصد واسطے آیا ہے وہ مقصد بھلا دیتا ہے دنیا وچ مشغول ہو لہذا اس مقصد نو اپنے دل دماغ دے وچ اجاگر کرن دی ضرورت ہے اور وہ اجاگر کیویں ہو سی وہ تا اجاگر ہو سی جو اپنے دل دے اندر اللہ دے کمالات تے اللہ دی عظمت تے شان دا یقین پیدا ہو سی جتنے تک اللہ دی عظمت دل وچ نہ سی اللہ دے کمالات دل وچ نہ پیدا ہو سن اللہ دیاں شاناں اُتے یقین پیدا نہ ہو سی اتنے تائیں عبادت دا شوق پیدا نہ ہو سی عبادت دا جذبہ پیدا نہ ہو سی تے ہر کم جڑا آدمی انجام لیندا ہے او جذبے دے تحت انجام لیندا ہے شوق پیدا ہوندا ہے تا وہ آدمی کم کرنے واسطے تیار ہوندا ہے جویں دنیا دے کم اساں بڑے جذبے نال تے شوق نال پورے کریندے ہاں اس دی وجہ ہے جو انہاں دی اہمیت ساڈے دل دماغ وچ بیٹھ چکی ہے پیدا ہو چکی ہے اسادیاں کامیابی اسے گل دے اندر ہے عزت اسے گل دے اندر ہے شان شوکت اسے چیز دے اندر ہے سکھ چین اسے دنیا دے معاملات دے اندر ہے چونکہ انہاں چیزاں دی اہمیت دل وچ پیدا ہو گئی ہے رات دن لگا ہویا ہے دنیا دے کم انجام دیون دے اندر مگر جڑے مقصد واسطے آیا ہے دنیا دے اندر جس چیز واسطے اللہ نے انسان نو بھیجے ہے پیدا کیتا ہے وہ مقصد فراموش کر دیتا وہ مقصد بھلا دیتا کیوں اس واسطے جو دی اہمیت دل وچ ختم ہو گئی ہے اس دا جذبہ نہیں رہا یقین نہیں رہا شوق نہیں رہا اگر عبادت دا جذبہ پیدا کرنا ہے عبادت دا یقین تے شوق پیدا کرنا ہے دل دے اندر کوئی بندہ اے چاہندا ہے گل تا بالکل اے بجائے جو آدمی آیا رب دی عبادت واسطے اللہ دیاں حمداں واسطے رب دے ذکر تے شکر واسطے آیا ہے مگر یار کی کراں انسان کمزور جو ہویا دنیا دی طرف دل مائل ہو گیا ہے ذہن دنیا دی طرف چلا گیا ہے شوق تے جذبہ دنیا دا پیدا ہو گیا ہے مجبور تے بے بس ہو گیا
ہائے کوئی ایسی چیز ہوئے جیڑی اللہ دی عبادت دی طرف راغب کر دے وے، رب دے ذکر دی طرف راغب کر دے وے، اللہ دے شکر دی طرف راغب کر دے وے۔ اگر کوئی یہ دل وچ خواہش رکھدا ہے جو میرے دل وچ عبادت دا شوق پیدا تھی ونجے، اللہ دے شکر بجا لاون دا جذبہ تے شوق پیدا تھی ونجے، میں اللہ دی عبادت کراں تے میرے دل نو سکون تے لطف پیدا ہوئے، دل دے اندر سرور پیدا ہوئے اور دل دے اندر عبادت دا شوق پیدا ہو ونجے۔ اگر تیرے دل وچ خواہش ہے عبادت دا شوق پیدا کرن دی تو ود اللہ دے کمالات دے اندر غور کر، اللہ دیاں نعمتاں دے اندر غور کر، اللہ دیاں صفتاں دے اندر غور کر۔ جدن اللہ دے کمالات ستیندا جاسے خود بخود تیرے دل وچ عبادت دا دائیا پیدا ہوئے سے۔ اساں اللہ دی طرف سوچنا ہی چھوڑ دیں، اللہ دا دھیان ہی نہیں دل وچ۔ اس واسطے اللہ نے قرآن پاک دے اندر انسان نو اپنی نعمتاں یاد دلائی۔ قرآن پاک بھرے ہوئے اللہ دی صفتاں نال، اللہ دے کمالات نال، اور یہ وجہ ہے جو علماء دن اگر اپنا ایمان مضبوط کرنا نے، اگر ایمان تازہ کرنا ہے تو قرآن پاک دی تلاوت کرو، قرآن پڑھیا کر۔ کیوں؟ قرآن دے وچ نریاں اللہ دیاں تعریف، اللہ دے احسان، رب دیاں نعمتاں، رب دے انعامات۔ اور جلے بندہ قرآن پاک پڑھ سی، اللہ دے کمالات پڑھ سی، اللہ دیاں نعمتاں جلے پڑھ سی، تو پھر خود بخود دل وچ عبادت دا تے اللہ دے شکر تے اللہ دے ذکر دا دائیا پیدا ہو سی، جذبہ پیدا ہو سی۔ اس واسطے اللہ پاک نے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم، اے لوگو اپنے رب دی عبادت کرو۔ کیوں؟ اللہ کریم نے تانوں اپنی عبادت دے واسطے پیدا کیتا ہے، تساں دنیا تے اللہ دی عبادت واسطے آئے ہو۔ اللہ کریم نے چند دہاڑے جڑی زندگی عطا کیتی ہے او اس واسطے کیتی ہے تاکہ اللہ دی عبادت ادا کر کے تساں جنت دے مستحق بن جاؤ۔ حقیقت دے وچ تاں اللہ پاک تانوں جنت والا انعام دیونا چاہندا ہے۔ کیوں؟ جو اللہ پاک نے جنت تیار کیتی ہے اپنے مومن بندہ واسطے، اللہ نے جنت تیار کیتی۔ یہ دنیا راون دی جگہ نہیں، راون دی جگہ اصل اللہ نے انساناں واسطے جنت بنائی۔ یہ تو مصیبتاں دا گھر ہے، دنیا تو پریشانیاں دا گھر ہے، یہ تو دکھاں دا گھر ہے۔ یہ کوئی مزے دی جگہ نہیں تے نہ مزے دی زندگی ہے دنیا والی۔ تے انسان اس دنیا والی زندگی واسطے نہیں بنیا بلکہ جنت والی زندگی واسطے بنے۔ اور یہ وجہ جو اللہ پاک نے سب تو پہلے آدم نو جنت وچ بھیجا ہے، وکھائی اس جنت جو تو اس جنت واسطے بنے، تو بھی تے تیری اولاد بھی، اے تیرے واسطے جنت اللہ نے بنائی ہے، تو اس جنت وچ راون واسطے پیدا ہویا ہے۔ مگر اللہ پاک نے چند دہاڑے یا جتنا مدت جتنا عرصہ آدم علیہ السلام نو جنت وچ ٹکایا تے رہایا، اس تو بعد اللہ دی تقدیر دا فیصلہ ہویا تے پھر اللہ پاک نے آدم علیہ السلام نو دنیا تے بھیجیا تے فرمایا اما یاتینکم منی ھدی فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا ہم یحزنون۔ جاؤ آدم تو جا دنیا دے اندر رہ، پھر تیری اولاد واسطے میں دنیا تے اے زمین دا جہان تے دنیا دا جہان بنایا ہے تے جیڑا بندہ ہدایت دے اتے عمل کر کے تے ہدایت دے مطابق زندگی گزار کے آسی اس دے واسطے ایو ٹھکانہ ہوسی جنت۔ انسان دنیا تے آیا ہے، ایک چند دہاڑے عبادت واسطے آیا ہے،
اللہ دے ذکر واسطے آئے تاکہ عبادت کر کے تے وقت او جنت والا مقام حاصل کرے۔ تاں فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم، اے لوگو اپنے رب دی عبادت کرو۔ تے کون ہو رب؟ الذی خلقکم، جس رب نے تانوں پیدا کیتا ہے اسے رب دی عبادت کرو۔ اللہ پاک نے تانوں پیدا بھی اپنی عبادت دے واسطے کیتا ہے۔ اللہ کریم نے تہاڈی تخلیق بھی اپنے ذکر تے اپنی عبادت واسطے کیتی ہے۔ اس واسطے او پہلا وعدہ جڑا اللہ پاک نے روحاں کو وعدہ لیا، اس وعدے نو بھی اپنے دل دماغ دے اندر لے آؤ تے اس نو یاد کر کے تے اللہ دی عبادت دے اندر مشغول ہو جاؤ۔ فرمایا الذی خلقکم والذین من قبلکم، اللہ نے تانوں بھی عبادت دے واسطے پیدا کیتا ہے تے تواڈے کولوں جتنے پہلے لوگ گزرے تواڈے باپ دادا سارے دے سارے اسے مقصد واسطے آئے، عبادت واسطے آئے۔ والذین من قبلکم لعلکم تتقون، تاکہ تواڈے دل دے اندر اللہ دا تقوی پیدا ہو جائے، اللہ دا ڈر پیدا ہو جائے، اللہ دی عظمت تواڈے دل وچ آ جائے، اللہ دی صفاتاں تے اللہ دے کمالات دا یقین تواڈے دل دے اندر پیدا ہو جائے۔ اللہ پاک فرماندا ہے او لوگو اپنے دل دے اندر عبادت دا شوق تے عبادت دا سچا جذبہ پیدا کر تے اللہ دی عبادت دا شوق کیویں ہونا ہے؟ پہلے اللہ دے کمالات نو ویکھو تے اس دیاں صفتاں دے اندر غور کرو، پہچانو تہاڈا پیدا کرن والا کون، تہاڈا رب کون ہے۔ الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، الذی جعل لکم الارض فراشا، اللہ او ہے تہاڈا رب جس رب نے زمین تہاڈے واسطے فرش بنا دیتی، جس زمین تے راندے پے ہو، جس زمین تے رہ کے زندگی گزار رہے ہو، اے زمین بناون والا کون ہے؟ اللہ نے فرمایا الذی جعل لکم الارض فراشا، اللہ نے زمین تواڈے واسطے فرش بنا دیتی۔ اس مقام تے فرمایا الذی جعل لکم الارض فراشا، تے دوسرے مقام تے فرمایا الذی جعل لکم الارض مہدا، اللہ نے تواڈے واسطے زمین نو مہد بنایا۔ کہ بنایا؟ مہد۔ تے مہدا دن ماں دی گود نو، جویں بچے واسطے ماں دی گود ہوندی ہے، آرام دی جگہ، سکون دی جگہ، سکھ دی جگہ، جتھے کوئی تکلیف پریشانی بچے نو محسوس نہیں ہوندی، روندا چیخدا چلاندا جے اگر ہوئے تے ماں جلدی نال چھٹ اپنی گود وچ پا لے، روندا بچہ فوراً آرام کر جاندا ہے، جڑا سکون اس نو ماں دی گود چاہندا ہے او دنیا دی کسے مقام تے کسے جگہ تے نہیں آندا۔ اللہ نے فرمایا تواڈے واسطے میں زمین ماں دی گود بنائی ہے، تواڈے رہون دی جگہ، تواڈے کھاون دی جگہ، تواڈے سمن دی جگہ، مکان بناون دی جگہ، خوراک بھی تانوں ملدی ہے تا زمین دے وچوں، جویں بچے نو ماں دی گود وچوں خوراک ملدی ہے، جویں بچہ سمجھدا ہے تا ماں دی گود دے اندر کھیڈدا ہے تا ماں دی گود دے اندر ہسدا ہے تا ماں دی گود دے اندر خوش ہوندا ہے تا ماں دی گود دے اندر۔ فرمایا جعل لکم الارض مہدا، تواڈے واسطے زمین نو انج کر کے بنایا ہے سکھ تے چین دی جگہ کہ جویں بچے واسطے ماں دی گود ہوندی ہے۔ اللہ فرماندا ہے الذی جعل الارض قرارا،
الذی جعل الارض قرارا، کسی مقام دے فرمایا جعل الارض ذلولا، کسی مقام دے فرمایا جعل الارض مہادا، اللہ پاک نے تھوڑے واسطے زمین نو قرار دی جگہ بنایا، زمین نو تھوڑے واسطے بچھا دیتا ہے، زمین تھوڑے تابع اللہ نے کر دیتی ہے، زمین اللہ پاک نے تھوڑے واسطے عاجز کر دیتی ہے، زمین حرکت نہیں کریں دی، ہتھوڑے مارو پائے، کدال مارو پائے زمین دے اندر، زمین دے اندر کھائیاں کھٹو تے ٹوئے مارو، مگر زمین ہلدی نہیں، حرکت نہیں کریں دی۔ اللہ نے فرمایا جعل الارض ذلولا جعل الارض مہادا جعل الارض فراشا جعل الارض، اللہ پاک نے مختلف کیفیتنا زمین دے بارے بیان کیتا ہے، فرمایا تمہارا رب اوے جس نے تھوڑے واسطے زمین نو فرش بنایا، جعل لکم الارض فراشا والسماء بنا، تے آسمان نو چھت دے طور تے بنا دیتا ہے، آسمان اللہ پاک نے تواڈے سراں دے اتے بلند کیتا ہے، زمین تواڈے قدماں دے تلے بچھا دیتی ہے، اللہ پاک فرماتا ہے تانوں کوٹھا بنا کے دیتا ہے، مکان بنا کے دیتا ہے، رہائش تواڈے واسطے بنائیے، آسمان دی چھت بنائیے تے زمین دا فرش بنایا ہے، تے فرمایا والسماء بنا، تے آسمان دی چھت یہ انہیں بے مقصد نہیں بنائی، یہ میں زمین وچوں تھوڑے واسطے میں رزق پیدا کیتا ہے، آسمان دی طرفوں تھوڑے واسطے میں بارشاں دے انتظام کیتا ہے، سورج دی گرمی بھی آوے تا آسمان دی طرفوں روشنی دا انتظام کیتا ہے، آسمان دی طرفوں بارش دے پانی دا انتظام کیتا ہے، آسمان دی طرفوں وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ، اللہ پاک اپنے حکم دے مطابق اپنے ارادے نال گلے چاہتا ہے، ہوا نو جمع کر کے بدل بنا دیندا ہے، ود بدل بنا کے بدلہ دے اندر پانی بھر چھڑیندا ہے، ود بدلہ دے اندر پانی بھر کے تے بڑے ترتیب نال زمین دے اتے برسا دیندا ہے۔ یہ نظام بنا والا کون ہے؟ بالکل صاف فضا ہوندی ہے، بالکل صاف کلیئر فضا ہوندی ہے، کوئی جناب بدل دا نشان نہیں ہوندا، گھٹائی اٹھی تے آئی تے بدل بن کے آئے تے انہوں نے اپنا پانی برساونا شروع کر دیتا زمین ہوتے، زمین مردہ بے جان، مگر جلے پانی دی رحمت دی بارش آندی ہے، اللہ فرماتا ہے زمین دے اندر سا جان پیدا کر دینے ہاں، زمین دے اندر زندگی پیدا کر دینے ہاں، کوئی دانا کوئی بیج زمین دے پردہ دے اندر جڑا چھپیا پیا ہوندا ہے، انہیراں دے اندر پیا ہوندا ہے، کسے نو پتہ کوئی نہیں ہوندا کیڑا بیج کتھے مقام دے پیا ہے، اللہ فرماندا ہے اس بیج نو زندہ کر کے زمین تو باہر کر چھڑیندے ہاں۔ انزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم، اس زمین دے وچوں فصلاں تے کھیتیاں پیدا کریندے ہاں، پھل تے باغ پیدا کریندے ہاں، رزقا لكم جڑا تواڈے واسطے رزق تیار ہوندا ہے، من الثمرات پھلاں دا رزق، اناج اور پھل فروٹ بہترین لطیف عمدہ بہترین اعلیٰ قسم دا رزق تھوڑے واسطے تیار کیتا ہے، من الثمرات رزقا لکم، فرمایا فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون، خبردار پہلے اللہ نے عبادت دا حکم کیتا ہے تے درمیان دے اندر اللہ نے اپنی نعمتاں دا ذکر کیتا ہے، اپنے کمالات دا بیان کیتا ہے، اللہ فرماندا ہے اے میرے کمال بھی ہیں تے میرے اے کمال توڑے واسطے انعام بھی ہیں، توڑے واسطے زندگی گزارن دا ذریعہ تے طریقہ بھی ہیں، فرمایا فلا تجعلوا للہ، خبردار اللہ دے نال کسی نو شریک نہیں کرنا،
عبادت اس دی کرنی ہے تے اس دی عبادت دے وچ کسے نو شریک نہیں کرنا. تواڈے دنیا دے اندر آون دا مقصد اس اللہ دی عبادت ہے، مگر یاد رکھو اللہ نو ایسی عبادت قبول ہے جڑی عبادت خالص اللہ واسطے ہوئے تے اس عبادت دے اندر کسے دوسرے نو شریک نہ کیتا ونجے، کسے دوسرے نو شریک نہ کیتا جائے. مگر جو آدمی اللہ دی عبادت کرے اور اس عبادت دے وچ نال نال اللہ دے شریک ہی بنائی رکھے، اللہ فرماتا ہے ایسی عبادت میرے دربار وچ قابل قبول نہیں، اس دی کوئی اہمیت نہیں، اس دی کوئی ویلیو نہیں. جیڑا بندہ اللہ دی عبادت بھی کر رہا ہے تے نال غیران دی بھی عبادت کر رہا ہے. کیوں؟ اس واسطے جو اللہ پاک فرماتا ہے جڑے کمالات میں بیان کیتے نا تواڈے سامنے، او کمالات صرف میں اللہ دے واسطے ہیں، اور کوئی ایسی ہستی نہیں جس دے اندر او کمال ہوئے. لہذا جڑن کمال صرف میرے اندر ہیں، عبادت بھی کہندی ہوئے صرف میری. اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عام اعلان فرمایا، اللہ دے پاک نبی نے فرمایا لوگو آؤ میں تھانوں اپنا عقیدہ بیان کراں، اپنا دین بیان کراں، اپنا نظریہ تے اپنا عقیدہ تواڈے سامنے ظاہر کراں. متا بعد دے اندر کسے نو اے شک شبہ رہ ونجے جو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عقیدہ کیڑا ہے، اللہ دے پاک نبی دا دین کیا ہے، محمد الرسول اللہ کس راستے دے اتے چل کے زندگی گزاری. نبی پاک نے فرمایا آؤ میں تانوں واضح کر دیواں میں محمد دا دین کیا ہے. قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِن كُنتُمْ فِي شَكٍّ مِّن دِينِي فَلَا أَعْبُدُ الَّذِينَ تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ. اللہ نے فرمایا میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان فرماؤ یا ایھا الناس، آئے کائنات انسانو، ان کنتم فی شک من دینی، اگر تانوں میرے دین دے وچ شک ہے تا آؤ میں تہاڈا اے شک دور کر دیواں. اگر کوئی بندہ یہ شک دل وچ رکھی ودا ہے جو محمد الرسول اللہ دا دین کیڑا دین ہے، دین تا دنیا دے اندر ڈھیر سارے، کوئی یہودیاں دا دین، عیسائیاں دا دین، مجوسیاں دا دین، کوئی مختلف دین چل دے پہل دنیا دے اندر. محمد الرسول اللہ کیڑا دین لے کے آئے، کس دین دے علمبردار بن کے آئے. اللہ نے فرمایا میرے سونے محمد پاک صلی اللہ علیہ وسلم لوگاں دے سامنے اپنا دین واضح فرما. یا ایھا الناس ان کنتم فی شک من دینی فلا اعبد الذین تعبدون من دون اللہ. لوگو میرا دین اے جو میں اللہ دے سوا کسی دی عبادت نہیں کریں. فلا اعبد الذین تعبدون من دون اللہ، جنہ دی تساں عبادت کرنے ہو، بھاویں فرشتہ دی عبادت کر رہے ہو، جنات دی عبادت کر رہے ہو، ستارہ دی عبادت کر رہے ہو، یا کسی اور دی عبادت پہ کرنے ہو، میں اور اللہ دے سوا کسی دی عبادت نہیں کرنا. میں عبادت کرنا تا صرف کہندی اللہ دی. ان کنتم فی شک من دینی فلا اعبد الذین تعبدون من دون اللہ ولکن اعبد اللہ الذی یتوفاکم. میں اس اللہ دی عبادت کرنا جڑا اللہ تانوں فوت کریندا ہے، جس پیدا کیتا ہے تے موت بھی اوہ نے والا اللہ. یتوفاکم جڑا تانوں موت دیندا ہے
میں تو اسے اللہ دی عبادت کرے نا جس دے قبضہ دے اندر میں محمد دی جان ہے، جس دے قبضہ دے اندر تمام کائنات دی جان ہے، جیڑا زندگی پیدا کرنے والا ہے، موت پیدا کرنے والا ہے، وہ عبادت دا مستحق ہے۔ یتوفاکم وإلیہ ترجعون، اسے اللہ دی طرف تساں لوٹ کے جانا ہے۔ اللہ اللہ سورت یاسین نے اندر اللہ کریم نے اس مرد مومن دی تقریر بیان کیتی ہے، اس دا عنوان بھی ای ہوئے، اس دا انداز بھی ہوئے، جڑا مرد مومن مرد مجاہد اپنی قوم دے سامنے تقریر کھلوتا کریں لائے تے قوم آدھی کھلوتی ہے اساں اس عقیدے نو کدی بھی منن واسطے تیار نہ ہے، کیوں جو اللہ دے نبی پہلے ایہ تقریر کرن دے کھلوتے ہیں، جو قوم پتھر مارنی شروع کر دیتے، لوگاں نے اپنے گھراں دے وچوں تیز دھار آلے لے کے، کوئی کوہاڑیاں چاہیے لے، کوئی چھریاں لے کے آندا پہ آدھا قتل کر دے وہ انہاں پیغمبراں رسولاں نو جڑے نیتا دے کھلوتے ہوندے جو عبادت دے کہ ہکو اللہ ہے۔ جلے پوری قوم اللہ دے رسولہ نو قتل کرن تے تل گئی، او مرد مجاہد میدان چا گیا، سامنے آ کے آدھا وَمَا لِيَ لَا أَعْبُدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ او لوگو میں نو دسو میں اس اللہ دی عبادت چھوڑ کے غیر اللہ دی عبادت کیوں کراں، اللہ دی عبادت دے اندر کینوں شریک کیوں بناواں، میں اس ایک رب دی عبادت کیوں نہ کراں، فطرنی جس اللہ نے میں نو پیدا کیتا ہے، جڑا پیدا کرن والا خدا ہے، نعمتاں دیون والا خدا ہے، زندگی دیاں ضرورتاں پوریاں کرن والا خدا ہے، میں اس اکیلے اللہ دی عبادت کیوں نہ کراں، وَإِلَيْهِ تُرْجَعُونَ، تے اس اللہ دی طرف لوٹ کے جاؤں ہے۔ أَتَّخِذُ مِن دُونِهِ آلِهَةً إِن يُرِدْنِ الرَّحْمَنُ بِضُرٍّ لَا تُغْنِ عَنِّي شَفَاعَتُهُمْ شَيْئًا وَلَا يُنْقِذُونَ۔ او میری قوم دے لوگو، میں اللہ نو چھوڑ کے کسے اور نو الہ کدی بھی نہیں بنا سکتا، کیوں اس واسطے جو اے سارے طاقتاں تے اختیار میرے اللہ دے پاس ہیں، تمام اختیارات میرے اللہ دے کول، نفع دیون دا اختیار بھی میرے اللہ دے پاس ہے، نقصان دیون دا اختیار بھی میرے اللہ دے پاس ہے، زندگی دیون دا اختیار بھی میرے اللہ دے پاس ہے، موت دیون دا اختیار بھی میرے اللہ دے پاس ہے۔ جلے سارے اختیاراں دا مالک ایک اللہ ہے، تے میں انہاں معبوداں نو جنہاں نو تساں معبود بنا دے ہو کدی معبود نہیں تسلیم کریندا، کدی انہاں نو عبادت دے لائق نہیں تسلیم۔ أَتَّخِذُ مِن دُونِهِ آلِهَةً إِن يُرِدْنِ الرَّحْمَنُ بِضُرٍّ۔ لوگو میرا عقیدہ سنو، میرا عقیدہ کیا ہے، آؤ آج میں تانوں کھول کے اپنا عقیدہ بیان کراں۔ یہ بھی مینوں پتہ ہے جو تساں مینوں معاف تا کوئی نہیں کرنا، مینوں چھوڑنا تا کوئی نہیں، جو ہتھاں دے اندر چھریاں چاہی کھلوتے ہو، کوہاڑیاں چاہی کھلوتے ہو، تے تساں بڑے غصے دے اندر آئے کھلوتے ہو۔ جو اللہ دے نبی اے مسئلہ کیوں بیان کریں، اللہ دے نبیانو بعد دے اندر قتل کرنا، آؤ پہلے میرا عقیدہ سن لو۔ أَتَّخِذُ مِن دُونِهِ آلِهَةً إِن يُرِدْنِ الرَّحْمَنُ بِضُرٍّ لَا تُغْنِ عَنِّي شَفَاعَتُهُمْ شَيْئًا۔ تہاڈا عقیدہ ہے جو اے تہاڈے معبود تے خدا نفع نقصان دے مالک ہیں، تواڈے خدا نفع نقصان دے مالک، یا اگر جڑا کم میں خود نہ کر سکتے پے ہوویں، اللہ دے سامنے سفارش کر کے تے کم کروا دیں، وسیلہ بن جاندے، واسطہ بن جاندے، ذریعہ بن جاندے مشکل کشائی تے حاجت روائی دا۔ آؤ میرا عقیدہ سنو، أَتَّخِذُ مِن دُونِهِ آلِهَةً إِن يُرِدْنِ الرَّحْمَنُ بِضُرٍّ لَا تُغْنِ عَنِّي شَفَاعَتُهُمْ
شفاعتهم شیئا، میرا عقیدہ ہے جو اللہ اگر مینوں نقصان دینا چاہے اس نقصان نو کوئی پیچھا واپس نہیں کر سکتا، اس نقصان نو نفع نال کوئی تبدیل نہیں کر سکتا۔ تے دوجی گل ہے جنہاں نو تساں دیو جو سفارشاں کرن، بھاویں سفارشاں کرن بھی صحیح، اگر اللہ نقصان دیون دا ارادہ چا کرے انہاں دیاں سفارشاں نہیں چل سکدیاں، انہاں دیاں سفارشاں تہاڈی مشکل نو دور نہیں کر سکدیاں۔ کیوں؟ جدن اللہ ارادہ کر چکا ہوئے کسے نو نقصان دیون دا، کسے نو ہلاک کرن دا، کسے نو تکلیف پہنچاون دا، بھاویں سفارشاں کردے بھی رہن اللہ دے فیصلے نو بدل کوئی نہیں سکدا۔ کوئی بدل سکدا ہے؟ اللہ واللہ، اگر اللہ دے فیصلے نو کوئی تبدیل کر سکتا ہوئے تا حضرت ابراہیم علیہ السلام تبدیل کر گھنیا، اپنے باپ دی سفارش کر کے تے اس نو اللہ دے عذاب کو بچا گھنیا۔ اگر کوئی سفارش کر کے کسے دی تکلیف دور کر سکتا ہوئے تا نوح علیہ السلام سفارش کر کے اپنے بیٹے نو بچا گھنیا۔ سفارش تک کی تھی نوح علیہ السلام نے، کی تھی نا، آکھیا ان ابنی من نالی، اے میرا اللہ میری اے اہلیاں، میری اولادیاں، میرا بیٹائیاں، میرا خونیاں، ان ابنی من نالی و ان وعدک الحق، اللہ تیرا وعدہ ہے تے تیرا وعدہ سچا ہے۔ جو تیاں کہ اللہ تیاں کہ جو اے نوح میں تیری اہل نو غرق نہ کرے، میں تیری اہل نو جڑے تیرے ہوئے انہوں میں غرق نہ کرے سن، جڑے تیرے ہن انہوں میں کدی عذاب دے اندر گرفتار نہ کرے۔ اللہ یہ تب میرا بیٹا ہے، ان ابنی من علی و ان وعدک الحق و انت احکم الحاکمین۔ جلے نوح علیہ السلام نے کافر بیٹے دے حق کی سفارش کی تھی، اللہ پاک نے صرف یہ نہیں جو سفارش منی نہیں بلکہ نوح علیہ السلام نو اللہ نے جھڑے کے روک دیتے۔ اللہ نے فرمایا یا نوح انہو لیس من آلک، اے میرا نوح یہ تیری اہل نہیں، یہ تیرا نہیں، انہو لیس من آلک، اے میرا نوح اس دا تیرے نال کوئی واسطہ تے تعلق نہیں۔ کیوں؟ تم موحد اعظم اللہ دی توحید دا پیغام پہنچاون والا ہے تے اے مشرک اللہ دے خلاف، اللہ دی توحید دے خلاف شرک دی تائید کرن والا ہے۔ تیرے تے اس دے درمیان کوئی تعلق نہیں، کوئی رشتہ نہیں۔ انہو لیس من آلک انہو عمل غیر صالح فلا تسأل ما لیس لک بعلم، اے میرا نوح ہوں تو سوال کی تی مگر اس دے بعد وقت ان دے بارے سوال بھی نہ پیا کرے۔ لا تسأل ما لیس لک بہ علم، تے اگے کے فرمایا انی اعظک ان تکون من الجاہلین، اے میرا نوح میں تینوں نصیحت پہ کرے نا یہ اگر واتن کی توئی تا جاہلہ میں چو ہو جاسے۔ انی اعظک ان تکون من الجاہلین، اللہ نو اتنی غیرت آ گئی جو میرے نوح پیغمبر نے اپنے بیٹے مشرک واسطے عذاب تو بچن دی سوارے کیوں چکی تھی۔ اللہ دی غیرت زیادہ جوش جا گئی، اللہ پاک نے بڑے سخت لفظ نوح علیہ السلام نو فرمائے انی اعظک ان تکون من الجاہلین۔ اس واسطے دوستو بندہ آیا ہے اللہ دی عبادت بجا لاون واسطے، مگر اللہ نو او عبادت پسند ہے جڑی عبادت صرف اللہ واسطے کیتی ونجے تے اس عبادت دے کسے اور نو شریک نہ کیتا جائے۔ اللہ پاک نے فرمایا اے میرے پیغمبر محمد الرسول اللہ تو بھی اپنے دین تے اپنی شریعت دا اعلان فرما، اپنے عقیدے دا
قل یا ایھا الناس ان کنتم فی شک من دینی فلا اعبد الذین تعبدون من دون اللہ ولکن اعبد اللہ الذی یتوفاکم۔ اللہ پاک نے محمد الرسول اللہ کو اعلان کروایا، اس کا مطلب ہے جو بندہ اگر چاہتا ہے جو میرے دل دے اندر عبادت دا جذبہ پیدا ہوئے، عبادت دا شوق پیدا ہوئے، تو اللہ دی نعمتاں دے اندر غور کرے۔ وآخر دعوانا الحمدللہ۔ فاستجابوا لكم فيوم القيامة يكفرون بشرككم ثم قال حجتك ثم قال سبيلك أقطعت الغيب وأحياء